اج تیرے ساواں دی ڈور ٹوٹ جائے، اپنی جوان بیٹیاں کتھے چھوڑ کے جا رہے ہیں، اپنے گھر دا ماحول کتھے چھڑ کے جا رہے ہیں۔ صبح 9 بجے اٹھنا ہے تے کی سمجھنا ہے تیری بیوی اٹھ کے تہجد پڑھے گی؟ تینوں تیری بیٹی دا BA مبارک، بیچلر مبارک، BSc مبارک، لیکن میں تینوں رب دا واسطہ دے کے کہنا اپنے گھر دا ماحول اسلامی بنا۔ گھر دا ماحول بندے نو ڈاکو بھی بناندا ہے، بد عمل بھی بناندا ہے، بے عمل بھی بناندا ہے، اور گھر دا ماحول بچے نو وقت دا امام بھی بناندا ہے۔ میں کہ ڈاکو دی ہسٹری پڑھی، ذرا توجہ رکھنا۔ وہ ڈاکو کیوں میں بنیا؟ آندا میرے گھر دے ماحول نے مینوں ڈاکو بنایا۔ میں نے ایک دفعہ آنڈا چوری کر کے لے آیا، میری ماں نے میرا حوصلہ بتایا، پھر میں مرغی چوری کر کے لے آیا، میں پھر پٹھے چوری کر کے لے آیا، اوڑی اوڑی میں بکری چوری کر کے لے آیا۔ میرے گھر دیاں نے مینوں ڈانٹیا ہی نہیں، روکیا ہی نہیں، میرا حوصلہ بتایا۔ وہ آندا ہے اج جڑا میں وقت دا سب تو بڑا ڈاکو بنیا نا، مینوں ڈاکو میرے گھر دے ماحول نے بنایا ہے۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جس گھر دی دیوار تے کوڑا لٹکیا ہوئے نا، اس گھر دی اندر اللہ دی خیر ہوندی ہے۔ ہاتھ جوڑنے جائز ہوندے نا تے تانوں میں ہاتھ جوڑ کے کہنا رب دا واسطہ اپنیاں نسلاں نو نفرت دے ٹیکے نہ لاؤ۔ چاچے نو نہیں ملنا، تائے نو نہیں ملنا، میں نہیں ملدا تے تو کیوں ملنا ہے؟ انہاں بچیاں نو قطع رحمی دیاں پٹیاں نہ پڑھاؤ۔ اپنے گھر دی اندر شفقت دا ماحول بنا، رحم دلی دا ماحول بنا، معافی دا ماحول بنا، صبر اور سماحت دا ماحول بنا۔ ایک اور میں سوال کرنا، سانو سارے نو دعا ہوندی ہے کہ واش روم جان لگیاں، باتھ روم جان لگیاں، لیٹرین جان لگیاں پڑھی دے اللہم انی اعوذ بک من الخبث والخبائث وعندما نخرج، جدو اسی واش روم چو باہر نکلنے ہیں سب نو دعا ہوندی ہے غفرانک، ہاتھ چکن دی لوڑ نہیں، بولن دی لوڑ نہیں۔ امان در نہ سوچو اسی دیہاڑی جو 2 وری 3 وری واش روم آندے بھی ہیں تے جانے بھی ہیں، کیا اسی تے ساڈے بچے تے ساڈے گھر والے ایسنا دعاواں تے پابندی کر دینے؟ اگر پابندی کر دینے تے شکر ادا کر، نہیں تے معاف کریں عرب دے بدو والی زندگی بسر کرنا ہے۔ شعر و شاعری کرنا تے کوئی کمال نہیں، طرز سننی سنانا تے کوئی کمال نہیں۔ الف با تا تو اپنی زندگی دا آغاز کر، اپنے گھر دے ماحول نو اسلامی بنا۔ اے تیرے بچے نو جرت نہ ہوئے کہ تیرے کمرے چ داخل ہوئے، تیرے گھر چ داخل ہوئے تے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہن دے بغیر داخل ہوئے۔ تو چجنا دی تربیت بھی نہیں کردا، جے سلام کرے دے سلام نو سندا بھی نہیں، اے دے سلام دا جواب دے کے اے دے سر تے پیار والا ہاتھ بھی نہیں پھیردا۔ یار امان در نہ سوچو ہاں اینا بچیاں نے گناہ کرنا تے دور دی گل ہے، اینا پترانو تے اے بھی نہیں پتا کہ گناہ ہوندا کی ہے۔ اے جو توتلی زبان نہ گھر وڑن تے کہن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، 1 وری کہن، 5 وری کہن، 10 وری کہن۔ توجہ رکھنا کہ گھر والے ہو تواڈے تے اللہ دی سلامتی ہوے، اللہ دی رحمت تے برکت ہوے، تے جے میرے اللہ نے اس بچے دی ایک السلام علیکم قبول کر لیا، اللہ پاک نے تیرے دوواں جہاناں اندر تیرے بیڑے نو پار فرما دینا۔ میرے پیارے بھائیو، ایک بہت بڑا امام ہے، میں انہوں دی سیرت پڑھی، گھر دے ماحول نے انہوں نے امام بنایا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ 10 سال دی عمر سی، یتیم سن۔ حالہ یتیمہ دے بگڑ جان دا خدشہ تے ڈر بہتا ہوندا ہے۔ آندے نے میں 10 سال دا تھا، والد فوت ہو گئے تھا، تے میری والدہ محترمہ جڑیاں نے نا مینوں فجر دی اذان تو پہلے ہی اٹھا دے دیا سن۔ تے تو اپنے کارج فجر دا کی ماحول رکھیا ہے؟ تیری بیٹی کالج جاندی ہے، صبح 7 بجے اٹھ دیئے، 8 بجے اٹھ دیئے، تیرا جوان بیٹا جاندہ ہے تے جاب دے ٹائم اٹھتا ہے، تو گھر اندر ماحول کی دے کے گیا ہے، سارا ٹبری خبیثاں دا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ لولا نہیں، لنگڑا نہیں، معذور نہیں، جے سورج نکلن تو پہلے پہلے فجر دی نماز نہیں پڑھدا، رسول پاک نے فرمایا خبیث آدمی ہے۔ مولانا صاحب توانو توڑا علم مبارک ہوئے، خطیب صاحب توانو توڑی خطابت مبارک ہوئے، انجینئر صاحب توانو توڑی سائنس مبارک ہوئے، چودھری صاحب توانو توڑی چدراہٹ مبارک ہوئے، پر رسول پاک علیہ السلام نے فرمایا جس گھر دی اندر ہٹے کٹے تندرست صحت مند سورج نکلن تو پہلے پہلے بستر نہیں چھوڑ دے، مسلے تے نہیں ہوندے، رسول پاک فرماندے نے پورا ٹبر ہی خبیثاں دا ہے۔
اپنی جوان بیٹی دی نماز فجر دا خیال کر، اپنے جوان بیٹے دے نماز فجر دا خیال کر۔ وہ بزرگ دنیا تو چلے گئے جدو اللہ دی قسم ہے بچیاں جی جرتی نہیں سی ہوندی کہ فجر دے ٹائم کوئی بستر تے لیٹیا رہے۔ امام احمد بن حنبل بیان فرماندے نے رحمہ اللہ، میری ماں میں فجر تو پہلے بیدار کر دی، عراق دیاں کہندے نے سرد راتاں ہوندیاں سن تے میری ماں میرے وضو واسطے پانی نو گرم کر کے تے میری اماں مینوں وضو کراندی ہوندی سی، پھر میری والدہ مینوں کپڑے پہنوان دی، آندے نے ساڈا گھر مسجد تو تھوڑا جہا دور سی، پھر میری ماں نے مینوں بازو تو پکڑ کے مدرسے چھڈ کے آوندی، مینوں میرے گھر دے ماحول نے اج نبی پاک دی حدیث دا امام بنا دیتا۔ نہ تینوں پہلے سپارے دا ترجمہ ہوندا تے نہ تیری بیوی نو ہوندا ہے۔ لوگو گل سنو، گلاں میریاں تلخ جے، اللہ دی قسمیں شور شرابے چ کچھ نہیں جے۔ میں کئی لوگاں نو دیکھ رہا وہ لوگاں دے جذبات نہ کھیڑ دے۔ الف با تا تو اپنی زندگی دا آغاز کر، اپنے گھر چ ماحول دے کے جا، شرافت دا، محبت دا، درگزری دا، انسانیت دا، معافی دا۔ ماحول دا بڑا گہرا اثر ہے انسان دی عادات تے، حرکات تے، سکنات تے، حتیٰ کہ خیالات تے۔ یار گاجر ہے نا، گاجر اینو ایک مہینہ چینی دے شیرے چ رکھ دو مربع بن جائے گی، تے یہی گاجر ایک مہینہ مسالے چ رکھ دو، سروں دے تیل چ رکھ دو، نمک چ رکھ دو، تے یہی گاجر اچار بن جائے گی۔ ادھر مربع بن گئی ہے تے ادھر اینا فرق جے ماحول دا۔ گوشت نو فریج دے اوپر لے خانے چ رکھ دے جم جائے گا، ہنڈیا چ پا کے چولہے تے رکھ دے گل جائے گا۔ وہ جدوں تو ہر ویلے ہی ادھر ویکھ کرکٹ دے میچ ویکھنے نے تے فیس بک دا گند ویکھنا ہے تے جگت بازاں دے پروگرام ویکھنے نے تے پھر تے تینوں راتاں دے وتر نصیب نہیں نہ ہونے۔ ایک بچی ہے میرا بہت زیادہ دل خوش ہے، اللہ جاندا ہے تسی اللہ دا شکر نہیں ادا کر سکتے۔ ماشاءاللہ تہاڈی مسجد دے سامنے بہت بڑا بچیاں دا ادارہ ہے، میں دعوت دیاں گا دعوت اہل حدیث کانفرنس اندر اپنیاں بیٹیاں، اپنیاں پانجیاں، اپنیاں پتیجیاں اس ادارے اندر داخل کراؤ۔ میں ویکھیا ایک بچی اگر ڈانس اکیڈمی اندر جائے نا چند سالاں تو بعد گلوکارہ بن جاندی ہے، اداکارہ بن جاندی ہے۔ وہی بچی 2 سالہ کورس کر لوے مدرسے ٹر جائے، ماشاءاللہ تبارک اللہ مبلغہ اسلام بن جاتی ہے۔ آج بھی ساڑھے کران دا ماحول دیکھ کے بڑے بڑے غیر مسلمان ہو رہے ہیں۔ میں تفصیل اندر نہیں جاندا، چند مہینے پہلے تو انہوں ایک میں یورپ دا واقعہ سنانا، اے جے مسلمانہ دے گھر دا ماحول۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی زندگی میرے تواڈے لئی نمونہ بنائی ہے۔ پیغمبر علیہ السلام نے صحابہ نو ایک ماحول دیتا ہے، اہل بیت نو ایک ماحول دیتا ہے، اپنی گھر والیاں نو ایک ماحول دیتا ہے، اپنی آل تے اولاد نو میرے پیغمبر نے ایک ماحول دیتا ہے۔ صبح دے اذکار دے کے گئے، شام دے اذکار دے کے گئے، رات دے اذکار دے کے گئے۔ ایمانداری نہ سوچی اج تک اپنے کسی بیٹی کولوں کسی بیٹے کولوں رات نو سون لگیا سورۃ البقرہ دیا آخری دعایتاں دا کدی بھی ترجمہ سنے؟ کدی بھی اپنے کسے بیٹے یا بیٹی دے کولوں آیت الکرسی دا ترجمہ سنیا یا سنایا یا گھر دے اندر کوئی ایسا ماحول بنایا ہی؟ رسول پاک علیہ السلام ایک ماحول دے کے گئے، اخلاق دا، شرافت دا، محبت دا، رواداری دا، ادب و احترام دا، توجہ فرمانا۔ یورپ دا ایک میں واقعہ سنانا، ایک تقریباً 10-12 سال دا بچہ ایک اسلامک سینٹر دے اندر آیا ہے تے آ کے قاری صاحب نو کہندا ہے قاری صاحب نو کلمہ پڑھا کے مسلمان کر دیو، میں مسلمان ہونا چاہنا۔ حضرت قاری صاحب اسلامک سینٹر والے سوال کردے نے بیٹا تو مسلمان کیوں ہونا چاہنا ہے؟ آندا ہے قاری صاحب جی مینوں زیادہ گلاں دا نہیں پتہ،
میری ماں دی خواہش ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا۔ دعوت اہل حدیث کانفرنس آنے والوں جڑے نیک نے اپنے ماں باپ دیاں خواہشاں پوریاں کردے نے، اپنے ماں باپ دا احترام پورا کردے نے، ماں باپ دی خوشی نو پورا کردے نے۔ قاری صاحب مینوں تے زیادہ گلاں دا نہیں پتا، میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا، کلمہ پڑھ کے تے مسلمان بننا چاہنا۔ قاری صاحب کہن لگے تیری اماں مسلمان ہے، کہن لگا میری والدہ بھی مسلمان نہیں، میری والدہ بھی کافر ہے۔ تے حضرت فرمان لگے تیری والدہ کتھے وے؟ اپنی والدہ نو بلا، والدہ آ گئی۔ قاری صاحب آندے نے بی بی تو اپنے بچے نو کلمہ پڑھا کے مسلمان کیوں کرنا چاہنی ہے؟ تے سنو جس عورت نے جڑا جواب دیتا ہے، آندی ہے قاری صاحب مینوں زیادہ گلاں نہیں آندیاں، بس میرے گھر دے سامنے مسلماناں دا گھر ہے تے میں مسلماناں دے گھر دا ماحول ایسا ویکھیا ہے، اے ماحول ویکھ کے میرے دل نے گواہی دتی ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے۔ بی بی تو مسلماناں دے گھر دا ماحول کی ویکھیا ہے؟ بی بی آندی ہے میں ویکھیا ہے شام نو انہاں دے بیٹے، انہاں دے افسر بیٹے، انہاں دے پڑھے لکھے بیٹے، انہاں دے پڑھن پڑھان والے بیٹے شام نو جدوں گھر اوندے نے سب تو پہلے آ کے اپنی ماں دا متھا چومدے نے، اپنی ماں دے قدماں چ آ کے بیندے نے، اپنے ابو دا آ کے متھا چومدے نے، باپ دے قدماں چ آ کے بیندے نے۔ ماں باپ کا دے نے انجی لگدا ہے جویں انہاں نے اپنے گھر اندر منسٹر رکھے نے، اپنے گھر دے اندر افسر رکھے نے۔ قاری صاحب میں انہاں دے گھر دا ماحول ویکھیا ہے تے میرے دل نے آکھیا ہے میرا بیٹا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، کیونکہ یورپ دے اندر ایک خرابی ہے، باپ وڈیرا ہو گیا ہے اولڈ کیمپ اندر چھڈ آوندے نے، ماں وڈیری ہو گئی ہے اولڈ انہاں نے کیمپ بنائے نے وڈیریاں مائیاں دے تے وڈیرے بزرگاں دے۔ مینوں ڈر لگدا ہے کتے جے میرا بیٹا کافر رہا تے کتے مینوں بھی اولڈ کیمپ اندر نہ چھڈ آئے، اینوں کلمہ پڑھا کے مسلمان کر لے۔ اے ہی تیرے گھر دا ماحول تے میرا تیرا ماحول کی ہے؟ اس باپ دا ہی جینا حرام کیتا ہی اجے تو ماں دے پیٹ اندر ساں تے دسن والیاں دسیا اللہ پاک تینوں بیٹا عطا کرن والا ہے، اللہ مینوں بیٹا عطا کرن والا ہے، تے باپ نے اودوں دی آس امید لگائی ہے کہ اللہ پاک مینوں پتر دے گا، میرا پتر مینوں حج کرائے گا تے میں اپنے پوت دی کمائی کھاواں گا۔ اس باپ نوں رلاندا رہنا انہاں آوارہ گردانہ پھر کے چونکاں چرسیاں اندر وقت برباد کر کے اپنی تو ماں دا جینا حرام کیتا ہے، اپنی ماں نو جوانی اندر تو بڈھیا کر دیتا ہے۔ یاد رکھنا لوگو میں اللہ دی توفیق دے نال بڑی بصیرت نال بات آنا، اگر تسی میرے کو پوچھو نا مولانا اینیاں کتاباں لکھ دے جے، اینے ممالک اندر جاندے جے، تو اٹھی زندگی دا خلاصہ کی ہے؟ سب نالوں بڑا بدبخت تے بد نصیب کیڑا ہے؟ سب نالوں بڑا محروم انسان کیڑا ہے؟ اللہ دی قسم اٹھا کے کہنا میرے مطالعے دے مطابق سب نالوں بڑا بدبخت تے محروم انسان ہوئے جیدی وجہ تو گھر دا ماحول خراب ہے، جیدی وجہ تو جماعت دا ماحول خراب ہے، مدرسے دا ماحول خراب ہے، مسجد دا ماحول خراب ہے۔ بہناں نو اگے لایا ہے، ماں باپ نو اگے لایا ہے، ماں بھی رو رو کے راتاں گزار دی ہے، باپ بھی ہر ایک دے سامنے اپنے بچے دے دکھڑے بیان کردا ہے۔ تیرے ورگا بھی جانور اللہ پاک دی زمین تے کھڑا ہے۔ آؤ میرے پیارے بھائیو جڑی میں دعوت دینی چاہنا، اپنے گھر دے اندر ایک ماحول پیدا کرو، اسلامی ماحول، شرافت دا ماحول پیدا کر، اخلاق دا ماحول پیدا کر، نفل دا ماحول پیدا کر، ذکر اذکار دا ماحول پیدا کر۔ اے سیدنا ابراہیم علیہ السلام دا کنا ذکر سن دے ہو، اینا دی لڑی چ اللہ پاک نے سینکڑوں انبیاء اور رسول مبعوث فرمائے نے، تے کدی اس گل تے غور کیتا جے دی وجہ کی ہے؟ میں تانوں وجہ دسنا۔ حضرت ابراہیم علیہ السلام دی لڑی چ اللہ پاک نے اینے انبیاء اور رسول مبعوث فرمائے، اے دی ایک بہت بڑی وجہ اے وی ہے۔ حضرت ابراہیم فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔
حضرت ابراہیم فرما دے رہے میرے اللہ میں اپنا بیٹا تے اپنی بیوی بیت اللہ دے قریب چھڑ کے جا رہے ہیں، اس ماحول دے قریب چھڑ کے جا رہے ہیں تاکہ میری بیوی نماز پڑھ دی رہے، تاکہ میرا بیٹا نماز پڑھدا رہے۔ بڑے بڑے نمازی پرہیزگاراں نے ایسے ٹونا اندر مکان بنا لے، ایسی سٹیز اندر مکان بنا لے، ایسے گارڈن اندر چلے گئے، ایسیاں جگہ تے جا کے انہاں نے کوٹھیاں بنا لیاں جتھے مسجد بھی کوئی نہیں، مدرسہ بھی کوئی نہیں، سارا ہی ٹبر بے نماز بن گیا ہے، سارا ہی ٹبر بے دینہ دا بن گیا ہے۔ اللہ دا واسطہ مدارس دے قریب رہائش کریا کرو، مساجد دے قریب رہائش کریا کرو، تے جے اللہ پاک نمازی بنائے اللہ پاک رزق عطا کرے، جے اللہ پاک دل دے اندر لوگاں دے دل اندر تیری محبت پیدا کرے، پھر تکبر نہ کریا کر، لعلہم یشکرون، تاکہ اللہ تیرا شکر ادا کر دے رہن۔ آؤ لوگوں اپنے بچیاں نو ماحول دے کے جائیے، اپنی بچیاں نو ماحول دے کے جائیے۔ نبی علیہ السلام دی اگر سیرت دا مطالعہ کیتا جائے نا، صرف ایک دو مثالہ دے کے انشاءاللہ میں بات ختم کرنا۔ آمینہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دی مجلس دا ماحول ہی ایسا بے مثال بنایا ہے۔ بڑے تو بڑا کافر بھی جی نہ آکے صحابہ دا ماحول ویکھیا ہے نا، انہاں دا آپس اندر پیار ویکھیا ہے، اخلاق ویکھیا ہے۔ اللہ دی قسمیں چوتھا دن بعد چو آیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے۔ تو انہوں پتہ ہے نا بخاری اندر واقع ہے، سیرت ابن ہشام اندر میں واقعہ پڑھے ہے، بنو حنیفہ قبیلے دا ایک سردار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے پکڑ لیا تے مسجد نبی اندر آ گیا ہے۔ کم و بیش 3 دن مسجد نبی اندر رہا ہے تے رسول پاک علیہ السلام دے صحابہ دیاں نمازاں ویندا ہے، صحابہ دے سجدے ویندا ہے، صحابہ دے رکوع ویندا ہے، صحابہ دی آپس اندر محبت ویندا ہے، صحابہ دا آپس اندر پیار ویندا ہے، صحابہ دا نبی علیہ السلام دے نال پیار ویندا ہے۔ تے جدوں 3 دن تو بعد نبی علیہ السلام نے فرمایا انہوں آزاد کر دیو تے واپس نہیں جاندا، اوتھے کھلو کے پتہ کیڑی گل کہندا ہے، اے جے تہاڈی مسجد دا ماحول، اے جے تواڈے مدرسے دا ماحول۔ 3 دن تو بعد جدوں نبی علیہ السلام نے فرمایا انہوں جان دیو تے کافر 3 دن دا ماحول ویکھ کے پھر کی کہندا ہے، اوتھے کھلو کے ہن سوچاں دوڑام دا دشمن تے انج نہیں جے رحم کمام دا میں کردہ رہا سختی ہو نرمی وخام دا اے ماحول گواہی دیندہ احمد سچیار دھی چوک مدینے والی کالجے ٹھار دی سوچ کے ٹریا پھر مسجد والے آمدہ ادبوں تھی آکے سلام سنامدہ خیر نل آئیں سونا نبی فرمامدہ کہندہ نہیں جان دین دی کشش سرکار دی چوک مدینے والی کالجے ٹھار دی کلمہ پڑھا لو مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی نہیں گنجائش باقی انکار دی چوک مدینے والی کالجے ٹھار دی تیری زبان اندر بڑی کشش ہے ادھر میں تیری نگاہ اندر بڑی کشش ہے تیرے دل دی نرمی اندر بڑی کشش ہے اللہ دی قسمیں ایسا باکردار انسان بن ایسی سالے گفتگو کریا کر جو شیخ فرما رہے سن اذکار تے یقین رکھیا کر تیرے بولن اندر بھی خوشبو تیرے وکھن اندر بھی خوشبو میں نا بندے دے اندر شرارت نہ ہوئے جے ایمان ہوئے تے مومن دی خاموشی اندر بھی اللہ پاک نے ایمان دی خوشبو رکھ دیتی ہے انقلاب دی اللہ پاک نے چلک رکھ دیتی ہے ساڑھا دے کردار ہے وے ساڑھا ماضی تے ساڑھے اسلاف دی سیرت ہے وے اگر کوئی کافر 3 دن 2 دن آکے ساڑھی مسجد دا ماحول بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ بلکہ میں صلح حدیبیہ واقعہ دوسری والا ماں کو کنی بری سنے ہیں ایتھے دے 3 دن نے نا ابن مسعود سقفی نے
3 ਘੰਟੇ ਦਾ, ਅੱਧੇ ਦਿਨ ਦਾ, ਅੱਧੇ ਦਿਨ ਤੋਂ ਵੀ ਥੋੜੇ ਦਿਨ ਦਾ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਵੇਖਿਆ ਤੇ ਵਾਪਸ ਜਾ ਕੇ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦਾ, ਯਾ ਮਾਸ਼ਰਾ ਕੁਰੈਸ਼ ਇੰਨੀ ਰأيت कैसर फी मुल्किही व रأيत किसरा व नजाशी फी मुल्किहिमा फवल्लाहि मा रأيत कत्तो मिसला मुहम्मदिन व असहाबिही। इब्ने मसूद सकफी कहंदा माशरा कुरैश, कुरैश दी जमात, मैं अल्लाह दी कसम उठा के कहना मैं किसरा दी बादशाहत नूं भी वेखिया, मैं कैसर दे माहौल नूं भी वेखिया, मैं नजाशी दे माहौल नूं भी वेखिया, पर मैं अल्लाह दी कसम उठा के कहना जो मैं नबी पाक दे सहाबा दा माहौल वेख के आया, मैनू अल्लाह दी जमीन ते इहो जिहा माहौल नजर ही नहीं आया। कहे उर्वा सकफी कुरैशां नू जाके मैं शाहां दे शाही दरबारां नू डिठा, ज़माने च इस दी मिसाली नहीं मिलदी जिवें मैं मुहम्मद दे यारां नू डिठा। वज़ू कतरे गिरदे ते भज भज के पकड़न, मुहब्बत न मल दे रुखसारां नू डिठा। गिरे ना एक छट भी जमीन दे ऊपर, कदी भी मैं ऐसा नजारा न डिठा। बहुत ही गल्लां ते मसले मैनू नहीं आउंदे, इधर वे गल मुकावां तहज्जुद नहीं ना पढ़ सकदा, कोई गल फर्ज नहीं। दिल दी खुशी ना अपने प्यो दी जुत्ती दा कट्टा साफ कर दिया कर, अल्लाह तेनू तहज्जुदां नालों बहुता सवाब अता कर देगा। यार चंद महीने पहले दा रियाद शहर दा वाकया, अल्लाह पाक दा वेखो माहौल दा कितना गहरा असर है। माहौल होए ते फिर इन्नियां कॉन्फ्रेंसां दी जरूरत नहीं, तबलीग दी जरूरत नहीं। सुनो माहौल केदा ना है, अल्लाह पाक दा करना। एक नौजवान दा वालिद फौत हो गया है, वालदा ने मेहनत मजदूरी करके अपने इस बच्चे नू पढ़ाया, बच्चा जवान हो गया, शादी हो गई। अल्लाह पाक ने बच्चे नू बड़ी आला जॉब ते पोस्ट अता कर दी है, मुलाजमत अता कर दी है। ये अपनी वालदा नू हर महीने 200 रियाल 250 रियाल अपनी वालदा दी खिदमत करदा है। अल्लाह पाक दा करना 6 महीने तो बाद वालदा भी इंतकाल कर जाती है। जो वालदा दा इंतकाल होया ते अगला महीना आया, जिवें जिंदगी दे अंदर अपनी वालदा लिए 250-300 रियाल कटदा है, मौत तो बाद भी 250-300 रियाल एक साइड ते रखदा रहा। साल गुजर गए, काफी पैसे जमा हो गए। अफ्रीका दे अंदर पानी दे कुएं खदवा रहा है मां वल्लों, मिठे पानी दे प्लांट दा इहतमाम कर रहा है मां वल्लों। अल्लाह पाक ने इहनू बेटा अता फरमाया है, अल्लाह पाक ने इहनू बच्चे अता फरमाए ने। वक्त गुजरदा गया, मां नू फौत होया 16-17 साल गुजर गए। ये हर महीने अपनी मां दा 250-300 रियाल एक साइड ते रखदा है। बच्चे ने वेखिया मेरा बाप अपनी मां दा इन्ना वफादार है, मेरा बाप अपनी मां नाल इन्नी मुहब्बत करदा है, जिवें जिंदगी अंदर खर्चा देंदा रहा है, वफात तो बाद भी अपनी मां दा सदका जारिया उंज ही करदा है। वो बच्चा कहंदा मेरे दिल दे अंदर ख्वाहिश पैदा हो गई, जेड़ा मेरा बाप इन्ना नेक है, उस बाप दी जिंदगी अंदर मैनू सदका जारिया उहदे वल्लों करना चाहिदा है। जेड़े 50 रियाल 60 रियाल बाप दे कोलों मिलदे ने, जोड़दा जा रहा है। तकरीबन चंद सालां तो बाद इन्ने क पैसे जमा हो गए कि इन्हें भी मिठे पानी दे प्लांट दा एहतमाम कीता है ते महल्ले दी मस्जिद दे बाहर इन्हें एहतमाम कर दिता है। महल्ले दी मस्जिद दे बाहर मिठे पानी दा प्लांट लग गया। ये ना बंदा एक दिन नमाज पढ़ने वास्ते मस्जिद लाया, इन्हें वेखिया ते परेशान हो गया, कहन लगा यार मैं अफ्रीका च भी प्लांट लगवाए ने, कुएं खदवाए ने ते अपना महल्ला मैनू याद ही नहीं रहा। पहले तो सब तो हक अपने महल्ले दा सी ते दिल अंदर सोच के आंदा चलो इस तरह करना, जाके नमाज पढ़ना ते कारी साहब नू कहांगा कारी साहब ए महल्ले च प्लांट किने लाया, जेदा कहणगे पैसे दे दांगा, मान लो सदका जारिया हो जाएगा। जाके नमाज पढ़ के कारी साहब नू कहंदा कारी साहब ए मस्जिद तो बाहर मिठे पानी दा प्लांट किने लगाया ते कारी साहब बोल के कहन लगे तेरे बड़े बेटे ने लगाया। कहन लगा कारी साहब लगदा तुहानू मेरी गल समझ नहीं आई, मैं आख्या मिठे पानी दा प्लांट किने लगवाया ते कारी साहब कहन लगे तेरे बड़े बेटे ने लगाया, इब्नो कल अकबर तेरे बड़े बेटे ने लगवाया। हैरानगी दे अंदर खुश हो के ते अपने घर आ गया, आके अपने बेटे नू पुछदा बेटा ए जेड़ा मस्जिद दे बाहर पानी दा प्लांट लगा मिठे पानी दा एहतमाम तू करवाया? बेटा कहन लगा हाँ मेरे अबू जेड़ी तुसी मैनू खर्ची देंदे रहे हो 2-3 साल तक मैं
جوڑدا رہا تے پھر میرے دل اندر ایک خواہش پیدا ہوئی ہے جیڑا میرا باپ اپنی ماں نال اینی وفا کردا رہا ہے اس باپ دا حق بندا ہے کہ میں پیسے جوڑ کے ایسے باپ دی زندگی چ او دے لئی صدقہ جاریہ کراں تے ابو جان میں پانی دا پلاڑ تہاڈی زندگی اندر تہاڈے واسطے صدقہ جاریہ بنا دیتا ہے اے جے کردار اے جے خاموش تربیت میں دسنا چاہنا کہ بچیاں نو نا زیادہ واز کرن دی لوڑ نہیں ادھر ویکھو ہر ویلے خون چوسنا ہر ویلے گھور کے ویکھنا ہر ویلے اسی سمجھنے گالم گلوچ دے ذریعے گھر اندر تبدیلی آئے گی اس طرح تبدیلی نہیں آمدی جے تو چاہنا نا تیرے گھر اندر خیر آئے انقلاب آئے اپنا عمل اپنے بچیاں دے سامنے پیش کر یار چند دن پہلے دی گل ہے ایک نا بچے کو 25,000 روپیہ گم ہو گیا تے بچہ بہت زیادہ پریشان ہے ترجمہ کلاس اندر بھی نہیں جا رہا ماں نے آکھیا چلو کوئی نہیں انہوں معاف کر دیو بچہ غلطی ہو گئی ہے اللہ اور پیسے دے دے گا اے ترجمہ کلاس اندر بھی نہیں جا رہا تے باپ نے بیٹے نو بلایا اے ماحول اپنیاں بیٹیاں نو دے کے جا اے ماحول اپنے بچیاں نو دے کے جا باپ کہندا بیٹا اس دولت دین والے مینوں اللہ دی قسم ہے مینوں 25,000 دے گم ہون دا اتنا دکھ نہیں جنہ دکھ مینوں اس گل دا ہویا ہے 3-4 دن گزر گئے نے میرا بیٹا قرآن دی کلاس اندر نہیں جا رہا اپنے بیٹے نو فکری معاشی غلام بنا کے جا رہے ہیں ہر ویلے دی فکر ہے کھائیں گا کتھوں کمائیں گا کتھوں کیویں گھر اندر لے کے آئے گا اور رزق دا ذمہ رب نے اٹھایا ہے اینو دین دی فکر دے کے جا تے دین دی دولت دے کے جا اینو قرآن دا ترجمہ دے کے جا تے حدیث دی دولت دے کے جا اور بالخصوص میں دعوت اہل حدیث کانفرنس دے اندر تہاڈی خدمت اندر گزارش کراں گا اپنے بچیاں دے ادارے نو اپنے واسطے اللہ دی نعمت سمجھو اللہ دی رحمت سمجھو اللہ دا بہت بڑا فضل سمجھو انہاں بچیاں نو ماحول دے کے جا تربیت دے کے جا اخلاق دے کے جا معافی دے کے جا درگزری دا سبق دے کے جا اور اپنے گھر دے اندر نفل پڑھیا کر سنتا پڑھیا کر قرآن کھولیا کر حدیث کھولیا کر ایسا ماحول پیدا کر دے کہ انہاں دے دل اندر دین دی محبت پیدا ہو جائے اے چند سال پہلے دی گل ہے اسلام آباد یونیورسٹی اندر ایک بہت بڑے سکالر نا بیان کر رہے سن تے بیان کردے کردے پتہ کی آندے نے اللہ پاک نے جو سانو اقتدار تے اختیار دیتا نا ساڑھے دور اندر انشاءاللہ کوئی بھی مسلمانہ دی بچی ننگے منہ بازار اندر نہیں پھرے گی اسی سب نو پردہ کراماں گے او جدوں انہاں دا لیکچر ختم ہویا نا تے کالج دی ایک بچی کھڑی ہو گئی کہنے لگی مولانا دا مطلب ہے کہ تسی پھر ڈنڈے دے زور تے پردہ کراؤ گے زبردستی پردہ کراؤ گے حضرت کہنے لگے بیٹی میں نے ایک گال دس ہے جڑی تو بچی ننگے منہ پھرنی ہے ننگے منہ یونیورسٹی اندر آئی ہے ننگے منہ تو پڑھن آئی ہے کسی نے تیری تون تے تلوار رکھی سی جے تو پردہ کیتا تے تیری تلوار نہ تون وٹ دینی ہے زبردستی تینوں کسی نے بے پردہ کیتا ہے کہنے لگی نہیں ویکھو ویکھی ماحول نے مینوں بے پردہ کر دیتا ہے تے شیخ صاحب فرمان لگے بیٹی جے ماحول نے تینوں بے پردہ کر دیتا ہے نا اسی انشاءاللہ اسلامی معاشرے اندر ماحول ہی ہو جا پیدا کر داں گے کسے مسلمان دی جوان بچی دا بے پردہ کروں باہر نکلن نو دل ہی نہیں کرے گا مہندی دیاں راتاں ویکھ ایک بیٹی دی شادی کرنا ہے ساریاں بچیاں دے چہرے تو پردہ اٹھ گیا شادی دیاں راتاں ویکھ دن ویکھ آؤ میرے پیارے بھائیو میں اتھوں ہی اپنی بات دا آغاز کیتا ہے اگر چاندے ہو نا کہ کوئی انقلاب آئے کوئی بہتری آئے اے شور شرابے نہ نہیں آنی اے نعرہ بازی نہ نہیں آنی اے جو تسی دیکھ رہے ہو معاشرے اندر اس طرح تبدیلی نہیں آنی اپنے بچے نو ایک ماحول دے کے جا تربیت دے کے جا اپنے گھر دا ماحول بہتر بنا اور مدارس دے اندر بالخصوص اپنی بچیاں نو دین پڑھاؤ قرآن پڑھاؤ حدیث پڑھاؤ تے ماحول پتہ کی ہوئے باپ دنیا تو ٹر گیا بیٹی دنیا تو والدہ دنیا تو ٹر گئی ہے بیٹی نالے نور ویلے اٹھ دیئے تہجد ویلے اٹھ دیئے نالے نماز پڑھ دیئے تے نالے آندی ہے ربنا اغفر لی والے والدیا اے میرے اللہ مینوں بھی معاف کر دے تے یا اللہ میرے ماں باپ نوں بھی معاف کر دے اگر کسے بزرگ دے کول بیٹھ کے ادھر ویکھیا جے اگر کسے با عمل بزرگ کو بیٹھ کے تیرا دل کالا پیندا ہے نا سمجھ لا تیرے دل نو کوئی نفاق دا کیڑا لگا بزرگاں دے قدماں اندر بیٹھ نیک لوگاں دے قدماں اندر بیٹھ جے دادا ابو زندہ نہیں ہو دے قدماں چ بیاہ کر نانا ابو زندہ نہیں ہو دے قدماں چ بیاہ کر جڑے مسجد دے نمازی بزرگ نے انہاں دے قدماں اندر بیاہ کر
میں تانوں سچی گل ایک حقیقت دسنا، میں کئی لوگوں نوں انہاں 15 سال ہو گئے نے، انہاں غیبتاں نہیں چھڈیاں، دل دیاں شرارتاں نہیں چھڈیاں، نفاق نہیں چھڈیا۔ وجہ کھبے سجے ماحول ہی اس طرح دا ہے جڑے ہر ویلے چگلی تے غیبت پڑکا کے رکھ دے نے۔ اللہ دی قسم ہے کھبے سجے بندے دا ماحول ہی ایسا ہوئے تے بندہ کسے طرح انہاں روحانی بیماریاں تو بچ ہی نہیں سکتا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے؟ نیک لوگاں دی یاری میں جے میں دکان اتارا، سودا پاویں لئیے نہ لئیے پر بھلے ہون ہزاراں، تے بد لوگاں دی یاری میں جے میں دکان لوارا، سودا پاویں لئیے نہ لئیے چنگاریاں پین ہزاراں۔ دعوت اہل حدیث کانفرنس سننے والوں، میں بڑے بڑے نیک ماں باپ دے جائے ویکھے نے، اللہ دی قسم نیک خاندانہ دے جوان ویکھے نے، چگل خورانہ پھردا ہے، بے نمازانہ پھردا ہے، بے دین لوگاں دے نال پھردا ہے، رب دا باغی تے نافرمان بن گیا ہے، پورے خاندان دا انہیں جینا حرام کر دیتا ہے۔ تے میں بڑے بڑے بد عقیدہ لوگاں دے نوجواناں نوں وی ویکھیا ہے، جدوں نیک نمازی نوجواناں دے کول آ کے بیٹھے نے، اللہ پاک نے عقیدہ بھی عطا کر دیتا ہے، اللہ پاک نے اخلاق بھی عطا کر دیتا ہے، تے اللہ پاک نے نماز والا خزانہ بھی عطا کر دیتا ہے۔ وہ آندے نے چنگیاں دے سنگ لگیا میری جھولی وچ پھول پے، تے مندیاں دے سنگ لگیا میرے پہلے بھی۔ بس اپنے بچیاں نو ماحول دے کے جا، تربیت دے کے جا، جڑے بچے حفظ کر دے نے، جڑیاں بچیاں ادارے اندر پڑھ دیاں نے، اپنے بچے دا ذہن بنا، مدرسے اندر چھٹی نہیں، ادارے اندر چھٹی نہیں۔ اگر تیرا بچہ تیری زندگی اندر حفظ یاد کر کے بھول گیا تے تینوں راتاں نوں نیند کیویں آ رہی ہے؟ تو کیویں اس گل تے خوش ہے کہ تیرا بچہ تیری زندگی اندر 2 سال 3 سال 5 سال 7 سال مدرسے اندر باضابطہ حفظ کر کے بھول گیا ہے تے تیرے سر تے کدی جو نہیں رنگی؟ مجرم تو ہے کہ تو بچے نو ماحول نہیں دیتا۔ جڑا بچہ مدرسے اندر آ جائے، جڑی بچی مدرسے اندر آ جائے، اپنے گھر دا ماحول بناؤ۔ ہاں کوئی شرعی مجبوری ہوئے، اس تو بغیر کوئی بچی دی چھٹی نہیں، کوئی بچے دی چھٹی نہیں۔ اپنے گھر چ کدی بچے کو سورہ ملک سنیا کر، اپنے گھر چ کدی بچے کو سورہ رحمان سنیا کر۔ اور چل یار جے کچھ نہیں سن سکدا، انہاں کو آخری معوذہ تین ہی سن لیا کر، معوذہ تین دا ترجمہ ہی سن لیا کر۔ آج دی دعوت اہل حدیث کانفرنس اندر میں تانوں دعوت دینا، اور ایہی میں تانوں اج وظیفہ بھی دسنا چاہنا۔ اللہ نہ کرے زندگی چ کوئی وعدہ کاٹا ہو جائے نا، جڑا بندہ آخری معوذہ تین پڑھ دے نا سنتاں دے اندر کن کھولی تے نفلاں دے اندر، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، جڑا بندہ آخری دعا کلاں دے نال محبت تے پیار پا لیندا نا، اللہ پاک ہر شر شریر شرور تے کالی اکھ تو بچا کے اس بندے واسطے خیر و برکت دے سارے خزانے کھول دیندے نے۔ اے جے ساڈی دعوت اہل حدیث کسے چھلے کڑے دھاگے دی لوڑ نہیں۔ ادھر ویکھ، بیٹی والوں پریشان ہے، بیٹے والوں پریشان ہے، پیمنٹ اٹکی لٹکی ہے، کوئی بیماری دا غلبہ ہے، سورت قل اعوذ برب الفلق تے قل اعوذ بالناس چلدا پھردا سوندا بہندا اٹھدا ترجمے تے غور کر کے پڑھیا کر۔ صحابہ بیان کر دینے سی نبی صلی اللہ علیہ وسلم دے نال ایک سفر تے جا رہے سا، غشیتنا ریح و ظلمت شدیدہ، اچانک اتنی تیز ہوا چلی، سانو ڈر سی کتے سانو ہوا چک کے نہ سٹ دے، اور اتنی طریق رات کہ لگدا سی کتے قیامت نہ آ جائے۔ تے رسول پاک علیہ السلام نے جدوں ایک کیفیت دیکھی تے آپ نے کی آکھیا، قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، فلک دے رب دی پناہ چاہنا، میں لوگاں دے رب دی پناہ چاہنا۔ انہاں دوواں ایتاں دا ترجمہ بھی یاد کرو، اور انہاں نوں انج بھی پڑھ دے رہو، نفلاں دے اندر سنتاں دے اندر چل دے پھر دے۔ کوئی کالا علم، کوئی الٹی پڑھائی، کوئی حاسد، کوئی شریک، کوئی مخالف تہاڈی زندگی اندر انشاءاللہ داخل نہیں ہو سکدا۔ اے ساڈی دعوت جے، اے ساڈا منہج جے، جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا، جنازہ اٹھ جانا یار۔ اللہ نہ کرے ہون ساہ دی ڈوری ٹوٹ جائے
10 بچے کتنے چھڑ کے جا رہے ہیں, بیوی کتنے چھڑ کے جا رہے ہیں, جوان بیٹیاں کتنے چھڑ کے جا رہے ہیں. کدی شادی شدہ بیٹی نو بھی ٹیلی فون کر کے پوچھ لیا کر, بیٹا اج رات نو سورہ ملک پڑھی ہو, بیٹا اج سورہ رحمان پڑھی ہو, سورہ واقعہ پڑھی ہو, بیٹا اج جمعہ سورہ کاف پڑھی ہو. اے فکر اپنے بچیاں نو دے کے جا, یہ ہوئی کامیابی ہے, یہ ہوئی دعوت اہل حدیث ہے. ایک کو یاری کلے رب والی, باقی یاریاں سب خواریاں نے. جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے. اللہ دے حضور دعائے اللہ پاک سانو اپنے کردار دے نال سالے ماحول کھڑا کرن دی توفیق عطا فرمائے. اللہ ساڈے گھراں دے ماحول نو اسلامی بنائے, اور جتھے جائیے اللہ سانو اپنے کردار دے نال انقلاب پیدا کرن دی توفیق عطا فرمائے. تو چلدا پھردا اللہ دی قدرت دا ایک بہت بڑا کرشمہ ہے, اللہ دی قدرت دا ایک بہت بڑا معجزہ ہے. اللہ پاک نے تینوں بڑیاں طاقتاں قوتاں اور صلاحیتاں دے نال نوازیا ہے, لیکن سب نالوں بڑی دعوت اہل حدیث اندر رکاوٹ پتہ کی ہے جو غصہ نہ کرے. دعوت اہل حدیث اندر سب نالوں بڑی رکاوٹ تیری زبان ہے, تیرے سخت رویے نے, تیرے دل دی سختی ہے. وہی گل ہے جڑی حافظ مسعود عالم حافظ اللہ نے کہی ہے, الصبر والسماحہ, صبر نہیں برداشت نہیں, تنگ نظر بڑا ہے. اے تنگ نظری دعوت اہل حدیث بہت بڑی رکاوٹ ہی. سینہ فراخ کر, صبر کر, معاف کر, درگزری کر. اے ماحول گھر اندر پیدا کر, مدرسے اندر, مسجد اندر, خاندان اندر پیدا کر. اللہ پاک غور و فکر دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.